نبی کریم نے ساری زندگی ماں تے باپ دے بغیر گزاری. کوئی ماں اپنے پتر نہ پیار کر دیئے تو میرے نبی نو اپنی ماں یاد آ جاتی ہے. ایک دن حضور عشاء دی نماز پڑھائی. امام بہقی نے شعب الایمان کے حدیث پاک لکھی. عشاء دی نماز پڑھا کے رخ انور جدو صحابہ وال کیتا تے انج اتھرو میرے نبی دیاں اکھیاں جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گر دن انج میرے نبی دے آنسو گر دن. صحابہ جنہ یار دے وضو دے پانی دا قطرہ کدے زمین تے نہیں سے ڈگر دیتا. عرض کتی سونے تیرے اتھرو کون ویکھے جی کسے غم دیتا ہی تے کملی والے سانو دس پتر تیریاں ظلفان دے کڑلاں تو وار دئیے تو کیوں رومے کملی والے محبوب روندے نہیں وکھے جاندے. میرے کریم نے فرمایا صحابہ میں نے کوئی غم نہیں, میں نے کوئی تکلیف نہیں. عرض کی جس ہونا پھر روندے کیوں ہوں. قرآن مجید بھی آیت مبارکہ پڑھی. اللہ رب العزت نے ارشاد فرمایا انشکر لی ولی والدیک, فرمایا میرا بھی شکر ادا کرو تے اپنے ماں باپ دا بھی شکر ادا کرو. علماء نے فرمایا کہ قرآن مجید کے اندر 3 آیات ایسی ہیں کہ ان آیات ایک حصے تے عمل کریے ایک حصے تے نہ کریے. تو اللہ فرماندہ کہ جس حصے تے عمل کیتا ہے میں وہ بھی قبول نہیں کرتا. پہلی آیت مبارکہ اللہ کریم نے فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول لعلکم ترحمون. فرمایا اللہ دی بھی اطاعت کرو تو دے محبوب دی بھی اطاعت کرو. اللہ دی کرے رسول دی نہ کرے تو اللہ فرماندہ کہ میں اپنی اطاعت کیتی بھی قبول نہیں کرتا, کیونکہ من یطع الرسول فقد اطاع اللہ, رسول دی اطاعت ہی اللہ دی اطاعت ہے. دوسری آیت مبارکہ فرمایا اقیموا الصلاۃ و آتوا الزکاۃ, نماز قائم کرو اور زکاة ادا کرو. اگر کوئی 5 وقت نماز پڑھے مگر معاذ اللہ زکاة دا منکر ہو جائے تو اللہ فرماتا میں نے تیرے سجدیاں دی لوڑی کوئی نہیں. اور اگر زکاة کروڑا روپے دے مگر معاذ اللہ نماز دا منکر ہو جائے تو اللہ فرماتا میں نے تیرے مال دی لوڑ کوئی نہیں. اگر تو قرب الہی چاہنا ہے تو اقیم الصلاۃ بھی عمل کر و آتوا الزکاۃ بھی عمل کر. تیسری آیت مبارکہ فرمایا انشکر لی ولی والدیک, میرا بھی شکر ادا کرتے ماں باپ دا بھی شکر ادا کر. اگر کوئی اللہ دا تے شکر ادا کرے مگر معاذ اللہ ماں باپ دا بھی ادب تے گستاخ ہو جائے تو اللہ فرماتا میں نے تیرے ادب دی لوڑ کوئی نہیں, میں نے تیرے شکر دی لوڑ کوئی نہیں. قرب الہی چاہنا ہے کہ ماں باپ دا بھی شکریہ ادا کرتے اللہ دا بھی شکریہ ادا کر. ہن قرآن مجید اللہ کریم بار بار ماں باپ دا تذکرہ اپنے ذکر دے فوراً بعد فرما رہے ہیں, جس طرح کہ اس آیت مبارکہ بھی فرمایا انشکر لی والی والدیک, اللہ دے شکر دے نال ماں باپ دا شکریہ. آئیے سنیے قرآن کے رب تعالیٰ قرآن نے ماں باپ دا کیویں بیان فرما رہے ہیں. پڑھیے قرآن بھائی. جب تو سینج دی سبحان اللہ کہنے تھی تو میں نے پہلے دس دے میں تو انہوں فون تے تقریر سنا دیندہ تو اسی سبحان اللہ دا میسج کر دے میرا سفر بچ جانا سی. جنہی ایک سردی ہے جی آئیے نا, انہی ایک سردی ویسے بندے نے انجوائے کرنی چاہیے. بکلا کھولو نال دے بیلی دا ہاتھ چپو تے انہی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے. اور اچھا بولو سبحان اللہ. میں دعا کرنا علماء آمین فرمان قبول ہو جائے. یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امین الحج کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آوے. جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آپ آوے. تے جڑا اس تو بھی اچھا بولے انہیں جاگ دے محفل چی کملی والے دا دیدار کرا دے. اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ فَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا.
میں قرآن مجید دے 4 مختلف مقامات 4 آیات پڑھیاں، ان چاروں آیات جو اللہ نے اپنی عبادت دے ذکر دے بعد فوراً ماں باپ دا ذکر فرمایا اور ارشاد فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ ان پڑھے لکھے پتوں کی دے نوجوان تشریف فرماؤ، بزرگ بیٹھے ہو۔ آجد نواب صاحب بھائی آجد نواب صاحب نے میں نے آکھیا کہ ماں باپ دی عظمت بیان کرو۔ یہ جڑا انہوں نے اپنے بزرگاں نے میرے پہلو چ بٹھایا، عزت کیتی، احترام کیتا، انہوں نے گلے چ ہار پہنایا۔ میں نے سچی دسو سویرے آجد صاحب اپنے ابو نو آکھن ابا جی آ جڑی راتی میں تہاڈی عزت کیتی سی نا، اے میں تہاڈے تے احسان کیتا سی۔ انج ہوندا ہے؟ بیٹا باپ دے قدم دبا کے آکھے ابو جی آ جڑے میں تہاڈے قدم دبا رہا میں احسان کر رہا، امی آ جڑی میں تہاڈی دوائی لے آندی تے میں علاج کرایا اے میں تہاڈے تے احسان کیتا ہے۔ نہیں نا؟ کیا اولاد دا ماں باپ تے کوئی احسان ہوندا ہے؟ نہیں۔ پھر رب قرآن چ کیوں کہندے وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کر۔ کیڑا احسان جڑا رب میرے تے تہاڈے کول تقاضا کر رہا ہے کہ اپنے ماں باپ تے او احسان کرو۔ کیا اولاد دا ماں باپ تے کوئی احسان ہو سکتا ہے؟ ہرگز نہیں۔ ایک نوجوان ایک مائی بڑیری نو کعبے تا طواف کروا رہا کندھیاں تے بٹھا کے، اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے بابا جی آ تیرے نا طواف کعبہ کر رہے نا، اے بابا جی صحابی رسول نے، نبی پاک دے چچا زاد بیٹے نے، نبی کریم علیہ السلام دے چچا زاد بھائی نے، نبی کریم علیہ السلام دی امت دے عظیم مفسر، قرآن مجید دے پہلے ترجمان تے مفسر، حبر الامہ، اس امت دا سب تو بڑا عالم حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما نے۔ اس نوجوان کو خیال آیا کہ اتنے فقیہ صحابی نے مسئلہ نہ پوچھ لواں، انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھے تے مائی بیٹھی نا یہ میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے۔ آج میں گھر گیا تے میری امی نے فرمایا بیٹا میرا دل کر دا میں کعبے دا طواف کر کے آواں۔ عرض کی تھی حضور میں اپنی ماں نو کندھے تے اٹھایا تے عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا، جنہاں گرم پتھراں تے گوشت دا ٹکڑا رکھیے تے وہ بھی کباب بن جائے۔ ویکھو میرے پاؤں چ چھالے 6 میل پتھراں تے گرم پتھراں تے چل کے ماں نو لے کے آیا تے کعبے دا طواف کروا رہا، پوچھنا اے وے کہ میں اپنی ماں دا حق ادا نہیں کر چھڑیا۔ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا ماں دے سارے حقوق نہیں گل کر رہے ہیں۔ انہیں عرض کی تھی جی آپ نے فرمایا سن پھر میرا فتویٰ، فرمایا تینوں جنم دیوان لگیں جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سننا، انہاں لمحیاں چو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ فرمایا جڑا تیری بچپن چ تیری ماں نے تینوں دودھ پلائے سی نا، اس دودھ پلاواں دی ایک چسکی تے ایک لمحے دا بدلہ بھی ادا نہیں ہویا۔ تو ماں باپ دے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہو سکدا تے انہاں تے احسان کون کرے؟ پھر او کیڑا احسان جڑا رب طلب کر دے تے رب فرماندا کہ ماں باپ تے احسان کر۔ در اصل قرآن چ اللہ نے اصول بنا دیتا کہ حل جزاء الاحسان الا الاحسان، اللہ فرماندا احسان دا بدلہ صرف احسان ہے۔ عربی دے اندر کہندے کہ الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندا ہے۔ کوئی احسان کرے ہووے نسلی تے اولاد نو دس کے جاندا کہ فلاں بندے دا میرے تے احسان ہے، او دے نال پیار کرے آجے۔ اللہ تے رسول تو بعد انسان دی ہستی تے سب تو بڑا احسان یا او دے باپ دے تے یا او دی ماں دے۔ اللہ فرماندا جڑے تیرے ماں باپ نے تیرے تے احسان کیتے نا بچپن تو جوانی تائیں، انہاں احساناں دا بدلہ دے، انہاں تے احسان نہیں، فرمایا انہاں دے احسان دا بدلہ ادا کر۔ حل جزاء الاحسان الا الاحسان، تے کدھر خدمت کر کے بھلیکھے چ نہ پے جائیں کہ ہورے میں احسان کیتا نہیں، تو تے اجے احسان دا بدلہ پہ دینا ہے، تے نہ تیرے ماں پیاں دے احسان ختم ہونے، نہ تیرے بدلے پورے ہونے، ساری زندگی خدمتہ کریں، ایک لمحے دا بدلہ ادا نہ کر پائیں گا۔ تو میرے ملت دے نوجوانوں، اللہ نے قرآن چ جڑا ماں باپ دی عظمت دے حوالے نہ بیان کیتا، یہ تے میں سنا دیتا مختصر، آئیے ذرا تانوں حدیث رسول واللہ چلا، ماں تے باپ دوواں دی سانجی شان سناواں۔ کون ہے دے والی نے ماں نو عظمتاں دتیاں تو ارشاد فرمایا الجنت تحت اقدام الامہات، جنت ماما دے قدماں تھلے۔ باپ دی واری آئی تے فرما جنت دا مین گیٹ تیرا باپ ہے، اے مین گیٹ ہی بند کر دیو تے جنت چ کیویں جانا ہے؟ اے دا مطلب ہے جے ماں دے پیراں والی جنت چ جانا ہی تے ابو والے بوئے دا خیال رکھے،
اس دروازے چ گزر کے جانا ہے تیری جنت تیری ماں کو لے پر تیری ماں دی جنت تیرے باپ کو لے جتھے اپنی جنت دا ادب کرنا ہے اپنی جنت دی جنت دا بھی ادب کریا کر تے جے ماں تے باپ دی شان پوچھنی ہوے انہاں دی عظمت ویکھنی ہوے تے اے جدوں تواڈے پنڈ عید دا دن ہوے گا نا تے ویکھو سارا تہاڈا پنڈ تے چک نویں کپڑے پا کے عید منادا ہوے گا پر جنہاں دی ماما ٹر گئی ہیں نا عید دی نماز پڑھ کے گھر نہیں جاندے وہ قبرستان جاندے ہیں لوگ عید منا دے ہوندے تے قبرہ تے بیٹھ کے کوئی ماں دی قبر تے روندا ہوندے کوئی باپ دی قبر تے روندا ہوندے وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نا انہاں نوں پوچھو ماں کی ہوندی تے باپ کی ہوندے انہاں نوں پوچھے نا دا چھوڑا کی ہوندے عرب گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں باپ مرے سر ننگا ہووے پیر مرن کنڈ خالی تے ماواں باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی بھائی ماں باج محمد بخشاؤ کون کرے رکھوالی ایک دن ابو جاؤں نے میرے نبی دے مدد دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلیا کملی والے روندے کعبے دے اندر آ گئے سارا دل کعبے وال بے کے روندے رہے عرض کر دینے کعبے والے دکھ ماما نو سنائی دینے دکھ پیوان نو سنائی دینے عرض کی دیا ماں بھی کوئی نہیں اج میرا باپ بھی کوئی نہیں عرض کر دینے انما اشکو بسی و حزنی الاللہ عرض کی دی کعبے والے میں تینوں دکھڑے سنانے آیا ہوں ادھر شام دا ویلا چچا میر حمدہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی فرما دے رونی کیوں ہیں نوکرانی چیخ مار کے رونے لگے پئی کہن لگی اج کعبے کلوں گزری ساں محمد کلیاں بیٹھ کے پہ روندہ سی چاچے نے پوچھے کیوں روندہ ہے کہن لگی سنی ابو جال نے مارے آئے نالے کہن لگی آجو دی ماں زندہ یوں دی کلیاں بیٹھ کے نہ روندہ آجو دا باپ زندہ یوں دا لوگ یتیم سمجھ کے نہ مار دے چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جال دے سر چکماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نہ پھڑ کے سینے دے نہ لگایا کہن لگے کملی والے چپ کر جا میں تیرا بدلہ لے آیا ہوں رابی لکھدہ نبی نے چاچے دے بازو چھڑاؤں دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے باپ زندہ یادا لوگ یتیم سمجھ کے نہ مار دے اج کدے ماں زندہ یادی کلیاں نکرا جی بیٹھ نہ روندہ ماں دی گودی چرو لیندہ پر اج میرا باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں ماما باج محمد بخشاؤ کون کرے رکھوالی اے ماں مرے سے نہ پہ مقدے پیر مرن بیڑا ویلا اے باپ مرے اے محمد بخشاؤ اے مکھ جاندہ جے میں لاؤ بھائی باپ مرے اے محمد بخشاؤ اے مکھ جاندہ جے میں لاؤ باپ مرے تے محمد بخشا مکھ جاندہ جے میں لاؤ میرے بلہ دے نوجوانوں نبی کریم نے ساری زندگی ماں تے باپ دے بغیر گزاری
کوئی ماں اپنے پتر نہ پیار کر دیئے تو میرے نبی نے اپنی ماں یاد آ جاتی ہے۔ ایک دن حضور عشاء دی نماز پڑھائی، امام بہقی نے شعب الایمان کے حدیث پاک لکھی، عشاء دی نماز پڑھا کے رخ انور جدو صحابہ وال کیتا تے انج اتھرو میرے نبی دیاں اکھیاں جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے تانے گردے انج میرے نبی دے آنسو دے صحابہ جنہ یار دے وضو دے پانی دا قطرہ کدے زمین تے نہیں سے ڈگر دیتا۔ عرض کیتی سونے تیرے اتھرو کون ویکھے جی کسے غم دیتا ہی تے کملی والے سانو 10 پتر تیریاں ظلفان دے کڑلاں تو وار دئیے تو کیوں رویں کملی والے محبوب روندے نہیں ویکھے جاندے۔ میرے کریم نے فرمایا صحابہ میں نے کوئی غم نہیں، میں نے کوئی تکلیف نہیں۔ عرض کی سونا پھر روندے کیوں؟ کونین دے والی نے فرمایا صحابہ میں نے ماں دی یاد پیوں دی، اج میں نے ماں دی یاد آیا رہی ہوں۔ فرمایا جو دل کردہ کدے میری ماں یا میں نہ زندہ ہوئے، حجرے تے میری ماں بیٹھی ہوئے، میں عشاء دی نماز پڑھ دا ہوں، سورہ فاتحہ بھی پڑھ دا ہوں، ادروں میری ماں دی آوازیں آوے وے میرے پتر محمد میری گل سن جاؤ۔ فرمایا میرا دل کر دے ماں دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواؤ۔ اج میرا دل کر دے کدے ماں بلاوے، اج میری ملت نوجوان ماں رضیاں باپ کرلان دینے، ماما آکے کہہ دیا یاسی صاحب تویز لکھ دیو میرا پتر میں نہ بلاندہ ہو نہیں۔ اج ماما رضیاں باپ کرلان دینے، پر میرے آقا نے فرمایا تیری ماں بلاوے تو بول دائی نہیں۔ فرمایا کدے محمد دی ماں بلاوے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آماؤ۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ یہ دا ترجمہ کی میں فرمایا، آپ فرما دینے ماما بولے اے ماما دیکھ لے سیب فریاد لے جاندے فریاد لے جاندے پر مویاں ماواں مویاں ماواں والے رو رو آپے چھپے کر جاندے بھائی مویاں ماواں والے رو رو آپے چھپے کر جاندے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، بولیے ذرا ایک ہاتھ اونچا کر، نعرہ تکبیر، دونوں ہاتھ اٹھا کے نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، آستانہ عالیہ چورا شریف، آستانہ عالیہ چورا شریف۔ میں الحمدللہ 25 سال ہو گئے خطابت کر دیا، 2026 آن والا ہے، 26 سال ہو گئے میں پوری دنیا پھر لیا، ممبر رسول تے بیٹھا میں اپنی انہا 26 سالہ دور خطابت دے اندر جدو بھی کوئی عظمت والا بندہ ویکھے، کوئی سیاستدان، کوئی وزیر، کوئی وکیل، کوئی زمیندار، کوئی پیر صاحب، عالم دین، نعت خان، کوئی ڈاکٹر، جڑا بھی نامور بندہ زندگی چ ملیا، عادت دے مطابق میں انہوں ہمیشہ اولے کر کے پوچھا سچی دسی مقام کتھو لے؟ ممبر تے بہ کے دعویٰ کر رہے ہیں کہ پوری زندگی چ ایک بندے بھی بنو اے نہیں آکھیا سی صاحب میں ایتھے اپنی محنت نہ پہنچے۔ میں جدو بھی کسی نے سوال کیتا انہیں 3 جوابوں چو ایک جواب دیتا ہے۔ کسی آکھیا میری ماں دی دعا ہے، کسی آکھیا میرے ابو دی دعا ہے، تو کسی آکھیا میرے مرشد دی دعا ہے۔
عظمت مقام جنوں بھی کدے ملے نا او یا ماں دی دعا نال یا باپ دی دعا نال یا مرشد دی دعا نال ملے مقام دعاواں نال ملدے نے محنت نال نہیں ملدے ورنہ محنت زمانے چ ہور بھی بڑی کر دے عظمت محنت نال نہیں ملدیاں کسی دی دعا نال ملدیاں نے میں ادھے تے دلائل رکھنا الحمدللہ یاد رکھے میری ملت دے نوجوانوں نبوت اور صحابیت دے بعد جتنے بھی درجات اور مقامات نے انہاں وچ جب تک ماں تے باپ دی دعا شامل نہ ہوئے وہ مقام نہیں ملدا میں جملے نو آسان کراں میں کہنا اے چاہنا ماں پہ دعا کرن تے پتر نبی نہیں بن سکدا ماں پہ دعا کرن تے پتر صحابی نہیں بن سکدا اس تو بعد جتنے بھی مرتبے نے صحابی تو بعد جڑا سب تو پہلا مقام تابعین دے تے جڑا تابعین دا سردار او خیر التابعین سید التابعین حضرت خواجہ ویسے کرنی دے خواجہ ویسے کرنی دے بارے میرے نبی نے فرمایا جدو صحابہ نے پوچھا نے مقام کتھوں لیا تے راتاں ساریاں جگدا سی دن روزہ بھی رکھدا سی پر نہ جگراتے دا ذکر کیتا تے نہ روزے دا ذکر کیتا پوچھا یا رسول اللہ نے مقام کیویں لیا فرمایا ماں دی خدمت دی وجہ تو کاش تو اسی سبحان اللہ کہہ دیں دے اور اس تو بعد جتنے درجے نے ایک ایک تاریخ پڑھ کے ویکھ لو وہ بخارا شہر چکا نوجوان بچی دی شادی ہوئی تھے انہیں ہر بی بی دی طرح عرض کی تھی یا اللہ میں نو پتر دے نسل دا وارث دے ایسی کملی والے دی دیوانی کہ انہیں عرض کی تھی یا اللہ جے پتر دے میں گاتے نام محمد رکھا گی تو تیرے محمد دے دین دا عالم بناوا گی اللہ نے بڑا سونا جلا دیتا تے ماں پتر نو پالن لگ پی ماں نے بھی کہا کہ پتر جدو چلن پھرن دے قابل ہویا تے بچہ ٹھکرا کھا کھا کے بار بار ڈگ دائے ماں نو خیال آیا بچے ڈگ دینے پر یہ بہت ڈگ دائے غور کر کے بیٹھا تے ماں دا کلیجہ کھب گیا کیونکہ پتر دنیا تے آیا پر اکھیاں ہیں نا پھر جو نور کوئی نہیں پتر پیداشی نبینا پیدا ہویا ماں نے مسلح بچھا لیتے رو کے سجدے چردہ کر رہی ہے کہاں لگی ربا میں ایمیں دانی سی مگیا میں تے مگیا سی پتر دے میں کہ نبی دے دین دیالی بنا ماگی لوگاں دا سہارا بنے گا ساری زندگی ٹھکرا کھائے گا عرض کر دیا اللہ نبی نہ پیدا ہو گیا لوگاں دیا جھڑکاں کھاوے گا ساری زندگی ٹھکرا کھا کے ڈگدا رہے گا کہنے لگی ربا میں ایویں دانی سی منگیا کہنے لگی اللہ تینو تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد اکھاں دا نور دے دے روندیا ماں دی سجدے جی اکھ لگی گئی ایک وڈیرا سونا جا بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی اکھاں دا نور دے دیتا ہی ماں نے اٹھ کے بیٹھیا پتر دی اکھاں دا نور آ گیا کہ اوہی بچہ ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے اج دنیا جنہوں امام بخاری کہندی امام المحدثین امام بخاری نبی نہ پیدا ہوئے سن تے ماں دی دعا نال اکھیاں واپس آئیاں پتہ لگیا پاویں امام التابعین ہوئے تے پاویں امام المحدثین ہوئے پیچھے دعاواں ماں دیاں یا اللہ جڑا اچھا سبحان اللہ بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہاتھ چاہ کے جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے یا اللہ جڑے اس تو اچھا بولے قیامت تک وہ دی نسل جو حافظ قرآن پیدا فرما اے توڑے تو تھوڑا جا اکاڑے تو سائٹ تے نکلیے تے پھر وہ ایک بابا ہوں دائے گے محفلہ چنارے لگان دیو اللہ محمد 4 یار حاجی خواجہ قطب فرید اس زمانے چھ بابر حرونی صاحب انہیں ولی نے نعرے فرید دے کیوں لگ دلے بھائی ولی تے انہیں نے زمانے چھ پر محفلہ چھ نعرے فرید دے لگ دلے جاؤ جا کے پاک پتن بابے دی قبر تے مراقبہ کر کے پوچھو بابا جی یہ مقام کتھو لے جے تے آج بھی بابے دی قبر تو آواز آوے گی پلا ہوئے میری ماں دا پلا ہوئے ماں دا
او ماں جنہیں بچپن جاکھیا فریدہ پتر نماز پڑھی کر اس کی دیا ماں نے نماز پڑھی ہے تے کی ملدہ ماں نے آکھیا پتر نماز پڑھی ہے رب شکر دے دے کیونکہ پتر نو شکر پسند سی اذان دی آواز آئی تھی آکھیا امی نماز پڑھی ہے امی نے فرما تو وضو کرتے میں مسلح بچھاواں مسلح بچھایا تے نال ماں نے شکر دی پوڑی بنا کے تے مسلح دے نیچے رکھ دیتی نماز پڑھی سلام پھیر کے پوچھیا امی شکر تے نہیں ملی امی فرمایا پتر مسلح اٹھا جدو نماز پڑھی ہے تے شکر مسلح دے نیچے رکھ جاندے ہیں شکر کھا دی لطف آیا اگلی اذان دی آواز آئی تھی کہ امی نماز پڑھی گئے امی نے پھر فرما تو وضو کرما مسلح بچھاواں ماں نے پوڑی بنا کے پھر مسلح دے نیچے رکھی اس ماں دی حکمت دنائی تو صدقے جاواں جنہیں شکر دیاں پوڑیاں کھوا کھوا کے فرید نمازی بنا لیا جدو نمازی ہو گئے تے پکھے نمازی ہو گئے اور ساڑھے کے بابا جی فرماندے تھے ساناسی صاحب ساڑھے زمانے چھ مسجد کچھیاں ہوں دیا سن نمازی بڑے پکھے ہوں دے سن آج مسجد پکیاں ہوں گے نمازی کچھی ہوں گے مسجد مرسیہ خواہ ہیں کہ نمازی نہ رہے رمضان شریف ہے چکنی رونق ہوں دی مسجد جتیاں والی جگہ تک کھلون دی جگہ نہیں مل دی تو عید والے دنوں نمازی کتھے جان دینے سارے یہ دا مطلب پکے نہیں سن فرید پکے نمازی ہوں گے او نمازی جدہ اذان سن کے تے کلیجہ تے دل بے چین ہو جاندہ کدوں مسجد وچ پہنچا فرید نمازی ہو گئے ایک دن بارو کھیل کے آئے نا تے آپ ہی مسلح بچھا کے تے نیت کرن لگے امی ویکھ کے فرمایا بے فرید وضو تے کر لے عرض کی تھی امی وضو کر کے آیا ادھر فرید نے نماز دی نیت کی تھی نوجوانوں درمان بھی کمرے چ مسلح بچھا لیا اماں نے سجدے کرد کی تھی یا اللہ اج ماں دی عزت رہ دے عرض کی تھی یا اللہ جی شکر نہ ملی فرید دل ٹوٹ جانا ہی میرا فرید کدھر بے نمازی نہ ہو جائے عرض کی تھی یا اللہ اج ماں دی لاج رکھنی ادھر فرید نے نماز پڑھی مسلح چکیا تھلے شکر دا دریا پہ چل دے آواز دے گیا کہ اماں جی آکھی ہے اماں نو خیال آئے اور شکر کوئی نہیں اماں دوڑ کے آئی دیکھے شکر دا دریا پہ چل دے سینے لا کے ماتھا چمکے فرما دیا نہیں فریدہ اگے میں رکھ دی رہی آیا جیوں نہ رکھی آپ رکھیے آپ رکھیے پتہ لگیا پاویں امام الاولیاء ہوئے پیچھے دعاواں بولو بولو سارے پیچھے دعاواں مہدیاں ادھا مطلب نعرہ تکبیر نعرہ رسالت کون کون فرید کے نام پہ ہاتھ اونچے کر سکتا ہے بس اٹھاؤ گے سارے چدرہ جو کٹو بار فرید والا ہاتھ اٹھائے بس دوجہ نہیں ہاتھ اٹھا کے اونچی بولو نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید سبحان اللہ سبحان اللہ یہ مطلب ہے کہ میرے تے تیرے تو اگلے مقام ماں دی دعا نہ لی ملے نا ایک ایک دی گل چھیڑا تے پھر بڑا لمبا جاؤ جاؤ کہ حضرت سلطان بہو رحمت اللہ علیہ دی سیرت پڑھو حضرت خواجہ بایزید بستامی دی سیرت پڑھو جا کے حضرت امام ابو حنیفہ امام شافی دی سیرت پڑھ کے بیکھو ایک بندے دی جڑے عظمت والے نے اجنہ دے دربارہ تے دیوے بال دے نا سارے دی سیرت پڑھ کے بیکھ لیا پیچھے دعا ماں دیئے نہیں تے ایک گل سنا ہی نہ دے تُسے نہیں بولے نہیں تے سنا میں دینی سی تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ نہ چکے مت کدھر کوئی شہید نہ ہو جائے میں نو لگے میں اکاڑے بیٹھا اکاڑے دا گوانڈی ہے نا بھئی ضلع قصور لگ دے میرا قصور ویسے کوئی نہیں جڑا تُسے نہیں بول دے گرامی حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ جنہوں نے سلطان العارفین کیا جانا کسے وڈیری عمر چو پوچھا بابا جی یہ مقام کتھو لے آجے آپ نے فرمایا جو میری عمر 4 سال 4 مہینے تے 4 دن ہوئی نا 4.5 مہینے سال دی عمر ہوئی تے امی میں نو رسم بسم اللہ کران واسطے نا ایک اللہ والے کو لے گئی تے قاری صاحب نے جا کے آکھا میرے بایزید نو قرآن پڑھو ابا
بچہ ٹیوشن پڑھ کے آوے سکول تو کالج تو آوے نا مدرسے تو پڑھ کے آوے ماما دی عادت ہوندی ہے ماما پوچھ دیا میرا پتر کی پڑھ کے آئے با یزید نے روز قرآن پڑھ کے آنا تے امی نے پوچھنا جو میرا بڑا کی پڑھ کے آیا ماں نے روز قرآن سننا ایک دن آئے تھے بڑے پریشان امی نے فرما کیوں پریشان ہے عرض کی تھی امی جی آج قاری صاحب نے ایک آیت پڑھائی او پڑھ کے پریشان امی نے فرمایا او کیڑی آیت جنہیں تینے چھوٹے جنوں پریشان کر دیتا ہے عرض کی تھی اما جی آج قاری صاحب نے پڑھایا کہ اللہ فرماندہ انشکر لی ولوالدیک والی المصیر اللہ فرماندہ میرا بھی شکر ادا کرتے ماں باپ دا بھی کر تے اماں کہہ لگی تے پریشانی والی گل کھیڑی عرض کر دینے اماں جی 4.5 سال عمر ہے تے میرے کو 2 کام تے نہیں نہ ہونے میں تے چھوٹا جا بچہ تے 2 کام نہیں ہونے یا اپنا کرا لو تے یا رب دا کرا لو یہ دا مطلب یہ صرف پڑھ دے نہیں سن نال نال عمل بھی کر دے سن اکھے اماں جی 2 کام بڑے بڑے نے نہیں ہونے یا اپنا کرا لو یا رب دا کرا لو او ماں کنی کو سیانی ہوئے گی جڑی با یزید دی ماں ہوئے گی اماں نے فرما تو فکر نہ کر تو رب راضی کر میں ماں نے تینوں اپنا حق ہی معاف کیتا تو جا رب راضی کر میرا پتر تے ماں نو خیال آیا بلا میں بھی تے ویکھاں ماما دے بغیر رب من کی میں جاندا ہے با یزید فرماندے نے میں 55 چ گھروں نکلیا 30 سال میں جنگلاں کی عبادت کی تھی بڑے بڑے اولیاء دی خدمت کی تھی بڑا زہد تقوی مجاہدات کی تھی آپ ارشاد فرماندے نے کہ 3 سال بعد آئی سردیاں دی شام دا ویلا فرماندے نے مینوں خیال آیا کہ میں دیکھاں بلا میں ولایت دی کیڑی منزل تے پہنچیا انج کر کے حضرت خواجہ با یزید فرماندے نے میں اندر چھاتی ماری اندر خالی جڑے رب نو لبن تو نے لبا ہی اپنے آپ نو کہنے لگے 3 سالاں چ رب نہیں لبا چل ماں منائیے ماں ہی منا لیے شام دا ویلا تے دوڑے گھر والے 30 سال دے بعد گھر آئے تے دروازہ کھڑکاون لگے تے ادھروں ماں دے رون دی آواز پی آوے نوجوان با یزید نے کنڈا نہیں کھڑکایا کہ سنیا ماں سجدے چی بھی رون دی ہے اماں رو کے پہ آخری ہے یا اللہ اج 30 سال گزرے میرا باں یزید بھی چھڑ گیا عرض کر دی یا اللہ میرے پتر پردیسی دیاں خیران کرنی آنی اماں کہن لگی یا اللہ میرے پتر نو کدرے ٹھیڈا نہ لگے میرے پتر نو کنڈا نہ چھپ جائے یا اللہ میرے باں یزید نو تتیوہ نہ لگے اماں سجدے جے کہہ رہی یا اللہ او دی ماں کول کوئی نہیں تو یوں میرے پتر دیاں رکھیاں کرنی آنے میرے با یزید پردیسی بچے دی خیر کرنی آؤ با یزید دی چیخ نکل گئی میں 30 سال ملن نہیں آیا اماں سجدے چے دعاواں پہ کرنی ہے با یزید نے دروازہ کھڑکایا اماں کہن لگی کون ہے روکے کہن لگی اماں جدے لئی دعاواں کرنی ہے تیرا پردیسی آیا ماں نے اٹھ کے دروازہ کھولے آؤ پتر نو سینے دے نال لایا ادھی رات تک ماں دے پتر گلاں کر دے رہے سردیاں دی رات ہے ادھی رات ویلے ماں دی اکھ لگے گئی اماں دی ستیاں آواز آئی دے با یزید پانی پلاؤ حضرت با یزیدیاں دوڑا لگے گئی عرض کی 30 سال تیریاں من داریاں اج ماں دی منن دی واری آئی ہے دیکھیا گھڑے چا پانی کوئی نہیں دوروں جا کے کھومے تو پانی لگے آئے ماں ستی رہی پیالہ پھڑ کے ماں دے سرانے کھڑے رہے فجر دی اذان دے نال ماں دی اکھ کھل گئی اماں بے کے کہن لگی وے با یزید ستا نہیں عرض کی تھی اماں ستا نہیں کتنے ماں طبیعت بنائے ہو جاواں اماں نے پانی نہیں پیتا ہاتھ چکے عرض کی تھی یا اللہ 30 سال تینوں راضی کردہ رہے آئے آج ماں راضی کر دیتی ہے میں ماں دعا دینی آؤں میرے پتر نو بلگاں دا امام بنا دے فرما دے رب کعبہ دی قسم ہے اجے ماں نے موتے ہاتھ نہیں پھیرے اللہ میں نو بلگاں دا امام بنا دیتا قدم پھڑ کے کہن لگے اماں معافی دے دے جیڑی بلائے تے جنگلاں چ لبدا رہے آؤ میں نو کی پتا سی ماں دے قدماں تھلے پئی ہوئی
ولایت میری ماں دے قدمہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ. او ولایت میری ماں دے قدمہ تھلے سی جڑی میں جنگلاں چو ڈھونڈ دا رہا ہوں. میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا میری ملت دے نوجوانوں سویرے اٹھ کے باپ دے ہاتھ تے ماں دے قدم چوم جس زمانے چ اس دن تیری کانڈ کوئی نہ لا سکے گا. سویرے اٹھ کے ماں دے قدمہ دا بوسا تے ابو دے ہاتھ چوم لیا کر. میری ملت دے نوجوانوں ماں عظمت والی ہے، جنت قدمہ تھلے. توڑے علاقے چ کسی بندے کو ایک مربع دو مربع زمین ہوئے تو لوگ اندرے بندہ بڑا نواب ہے، بڑا چودھری ہے. لاہور دے کل ڈی ایچ وچ بیریا ٹاؤن کسی اچھی سوسائٹی چ لوگوں کو 10 مرلے دا پلاٹ ہوئے نا تے پنڈا دے لوگ اندرے بندہ کروڑاں پتی ہے، دے کل بڑا مال ہے، یہ کل 10 مرلے دا پلاٹ ہے. 10 مرلے والے پلاٹ دا مالک نہیں مانتے او امی کنی امیر ہو جی دے قدمہ تھلے ساری جنت ہے. ایڈی امیر مائی کہ قدمہ تھلے جنت ہے. پر کدے غور کیتا جیڈی امیر مائی ساری زندگی کپڑے ساڑھے ابو دے دون دیئے، کپڑے ساڑھے ابو دے پرس کرے، روٹی ساڑھے ابو دی پکاوے، ساڑھے باپ دے قدم دبا کے ساڑھی ماں ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت کر رہی ہوں. میں نے سچی دسے ہو پتوں کی والے ہو وہ جدیاں ماں بھی خدمتہ کرے وہ بابے دی کنی کو شان ہوئے گی. جدیاں ماں بھی خدمتہ کرے وہ بابے دی کنی کو شان ہے. تو جتھے اپنی جنت دا عدب کرنا ہے اپنی جنت دی جنت دا بھی عدب کرے آگا. سید عالم نے فرمایا کہ جڑا غلام میرا سویرے اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے. یہ نہیں فرمایا ابو دے قدم دباوے، ابو دا حال پوچھے، کوئی ابو دی جیب وچ روزانہ خرچہ ڈالے. یہ بات دیاں گلاں نے. فرمایا جڑا صبح اٹھ کے اپنے ابو نو ویکھ کے صرف مسکرا دے. میرے کریم نے فرمایا رب دے نامہ اعمال وچ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دیندا ہے. اے حاجی حج کر کے آمن کے لاہور ایئرپورٹ تے کھلو کے کسے حاجی نو پوچھو حاجی صاحب گرمی چ حج کر کے آئے ہو؟ میں پچھلے سال حج کرن گیا تے میں لاشاں ہرونی صاحب اس طرح سڑکاں تے پیاں دیکھیاں کہ لوگ پیاس نال اور گرمی نہ مر گئے. اتنا مشکل حج لوگاں کیتا پر آن لگے سعودی عرب والے کوئی سند نہیں دیتی، کوئی سرٹیفکیٹ نہیں دیتا، کوئی گارنٹی کارڈ نہیں دیتا کہ جاؤ حاجی صاحب بڑی محنت کی تھی، لکھاں روپے خرچ کی تے تہاڈا حج قبول ہو گیا. حاجی صاحب کہیں گے گارنٹی کوئی نہیں، یہ رب نو پتہ قبول کہ نہیں. پر مدینہ دے والی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے. کعبے گیا تیرا حج ہورے قبول نہ ہوئے. پر میرے کریم نے فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دیا کر رب تینوں قبول حج دا ثواب عطا کرے گا. ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 باری ویکھے. حبیب داور نے فرمایا نو 2 حجاں دا ثواب. ادھروں آواز ہے یا رسول کریم جڑا 3 باری ویکھے. سید عالم نے فرمایا نو 3 حجاں دا ثواب. باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 باری ویکھے. اشارہ کر کے فرمایا کہ 3 تے 4 دی گنتی چھپا گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹا ہے. فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا. تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر نہ کرے مرضی تیری ہے پر ہے تیرے گھر دے اندر. سویرے اٹھ کے ماما دے قدم چومیا کرو، ابو دے ہاتھ چومیا کرو. زمانے چ کنڈ کوئی نہ لا سکے گا. عظمتہ والے نو عظمتہ ماں تے باپ دی دعا نالی ملیاں نے ہمیشہ. انہاں دیاں دعاواں لیا کرو. مینوں سارا زمانہ پوچھدا سی صاحب کتھوں گیا جی؟ ہمیشہ دسنا بچے بچے نو پتہ ہے. میرے مرشد کامل دی دعا روز ماں دی دعا لے کے نکلنا. تے مینوں تہجد ویلے اپنے ابو دیاں سجدے چ رو رو کے میرے لیے دعاواں بھی یاد نے. میں اپنی زندگی دے اندر اپنے والد صاحب نو کدے تہجد دی نماز چھڑ دا نہیں سی دیکھیا. تو او سجدے چ جڑے تہجد ویلے رو کے میرے لیے دعاواں کردے سن جو میرے کم آ گئے. تو لہذا میں ہمیشہ بچہ نے تلقین کرنا بیٹا جی تسی چاہندے ہو کہ عظمت مل جائے اپنی ماں تے باپ دا ادب کرو. یاد رکھو ماں پہ ولی ہوں تے خدمت کر کے جڑا ثواب ملدا ہے نا، ماں پہ گناہ گار ہوں تے خدمت کر کے وہی ثواب ملدا ہے. کہ انہاں دا گناہ گار ہونا یا ولی ہونا انہاں دا رب نال معاملہ تیرے ماں باپ نے کوئی جویں دے بھی انہاں دی خدمت کر دے اپنا ثواب کما.
لو آخر تے بدر دائیہ قلبی والا واقعہ سنا کے پھر میں اجازت چاہاں. نبی کریم علیہ السلام نے وہ نوجوان ملے جدہ نام نے داہیہ قلبی. پھر صحیح اگلی بار کرنا. داہیہ قلبی جدہ نام اتنا حسین کہ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ بخاری شریف دی شرح فرما دینے کہ وہ اپنے چہرے تے نقاب رکھ دا سی کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے. اور علامہ عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ مدارج النبوت فرما دینے کہ اتنا حسین سی کہ وہ دے قبیلے دیا عورتاں دروازے پیچھے چھپ کے دا رستہ ویکھ دیا سن کہ کدو گزرے تے ویکھ لگے. سچی دسیو وہ کنہ کو سونا ہوئے گا جڑا کملی والے نو بھی سونا لگا ہوئے گا. رات نو نبی کریم نے دے واسطے سجدے چ دعا کی تھی. عرض کی تھی اللہم ارزق الاسلام ضحیۃ قلبی. عرض کی تھی یا اللہ یہ سونا بنائے تے دوزخ وچ ساڑن بنائے. انہوں میری غلامی دے دے میں انہوں جنت دا وارث بنا دے. رات نو دعا کی تھی صبح دائی قلبی روندہ ہی آگے تے عرض کردہ یا رسول اللہ مدینہ دے قریب میرا گاؤں ہے تو میں اپنے قبیلے دا اپنے گاؤں دا سرداراں 700 افراد دے قبیلے دا سرداراں میں کلمہ پڑھ لیا سمجھ لو 700 بندے نے پڑھ لیا پر میں نے رب دا پیغام تو سناؤ. حبیب داور صلی اللہ علیہ وسلم نے انہوں اللہ دی وحدانیت اپنی ختم نبوت دا اعلان سنایا. انہیں عرض کی تھی سونے میں کلمہ تے پڑھ لوں مگر گناہ اتنے کیتے کہ تیرے رب نے معافی نہیں کرنا. فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نے پہلے دن اگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہتا. انہیں کلمہ پڑھیا پھر رو رہے. فرمایا کیوں رونا. عرض کی تھی یا رسول اللہ آج بھی کوئی گناہ یاد ہے تو ہڑے رب نے کیوں نہیں معاف کرنا. فرمایا وہ بھی سنا. عرض کی تھی ہے سید عالم میں جس قبیلے دا سرداراں اسی پتر پالے نے آتے بیٹیاں زندگی دفن کر دے نے آتے. میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کی تھی. میرے نبی زاروں کی تار رو پہ. آج بھی کئی ظالم لوگ ایسے نے کسے دے گھر 1 2 3 4 بیٹیاں یکے بعد دیگرے ہونا کہندے نے بڑا افسوس ہوا ہے تھوڑے گھر پھر بیٹی پیدا ہوئی ہے. چند دن پہلے میرے کو ایک بچی دم کراون آئی تو وہ نال چھوٹی بچی تو رون لگ پئی. میں کہا بیٹا کیوں رو رہی. کہنے لگی آسی صاحب میرے گھر بیٹی پیدا ہوئی تو میرے شوہر نے میں طلاق دے دی تھی. انہوں نے کہا بیٹی کیوں ہوئی. اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے. میری ملت دے نوجوانوں کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے. ایک جگہ ہو تو بتاؤ یہاں ہوتا ہے. سارا معاشرہ پہ دکھ دے. لوگ کہتے ہیں بڑا افسوس ہے تو اگر بیٹی پیدا ہو گئی تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ ہوئی تے فرشتے مبارکہ دے آئے. اللہ نے قرآن مجید ارشاد فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور. اللہ فرماتا میں جنہوں چاہاں بیٹیاں دیواں جنہوں چاہاں بیٹے دیواں. قرآن چ رب نے پتران دا ذکر بعد چکیتا دیاں دا ذکر پہلے کیتا. فرمایا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ. فرمایا قیامت نے بچیاں باپ دا گریبان پکڑ کے پوچھنے گیا بابا میں نے کیوں قتل کیتا سی. اس ویلے رب دے سامنے باپ کو کوئی جواب نہیں ہوئے گا. میرے نبی روئے تھے جبریل آ کے عرض کی تھی سونا انہوں کہہ دیو پچھلے گناہوں دی معافی تھے آئندہ نہ کری. رسول کریم علیہ السلام نے دیکھا کہ دائیا پھر رو رہے. فرمایا کیوں رونا ہے. عرض کی تھی کو گناہ اجے بھی یاد ہے رب نے وہ نہیں معاف کرنا. فرمایا وہ بھی سونا. عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا سی تے میں ہندوستان تجارت لے جا رہا. بیوی نو آکھیا میں کئی سال دے بعد آواں گا. پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندگی دفن کرا دے. یا رسول اللہ میں چلا گیا کئی سال دے بعد آکے میں گھر دا دروازہ کھٹکایا تے کہ چھوٹی جی بچی دروازہ کھولیا. میں پوچھا تو کون ہے. بچی پوچھ دی تو کون ہے. میں پوچھا تو کون ہے. تیاں والے بیٹھے ہو تیاں نو پیوماں تے بڑے مان ہوں دن کو بھائی جھڑک مارے نا بہنوں تے باپ کہندہ نہ جھڑکا مارو توڑا کچھ نہیں کھان دیا دا پیو اجے جو دا. اس ویلے تیاں دل چکن دیا ربا میرا باپ جو دا ہی رہے. اس بیٹی نو کھولے کنہ کو مان سی اپنے باپ دی جنہیں باپ جے وکھیا بھی نہیں. کہنے لگی آن والیا میں اپنے ابو دی بیٹی ہاں میں اسے گھر دے مالک دی بیٹی ہوں. عرض کی تھی سونے میرے لبا جو نکل گیا جو تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں.
میں اس گھر دا مالک ہاں۔ عرض کی دی یا رسول اللہ نے آکھیا بچی نے میری لتاں نو جفا مار لے آؤ تے رو کے کہن لگی بابا کتھے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں وجہ مار دی رہی ہوں عرض کی تھی سونیا بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا ماری نہ تیری بیٹی ہی اپنی ماں دی جانے عرض کی تھی سونیا بچی دی صورت میرے نال مل دی ہے انی پیاری بچی میرے خون نے کھلا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے دن لگا لماؤ پھر خیال آیا لوگوں نے اکھنا ہوئے سڑیاں دفن کرتا رہے ہیں اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی میں بیوی نو اکھن تیار کر دفن کرے آواں کوئی میں نو بیٹی دا باپ نہ آکھیں عرض کی تھی سونے دی ماں نے قدم پھڑ لیں کہن لگی دایا مری نہ اے دی ماں مر جائے گی بڑے چاوان نل پال دی رہی عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے آؤ وہ بیٹی رات میرا منہ چھم دی ہے میں نو پیار کر دی ہے نہ لے کن دیئے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی آؤ میں تینوں وجہ مار دی رہی آؤ تے بابا آگے ہیں کھلونے لے کے بھی نہیں آیا آجا بازار کھلونے لے دے بابا جوڑے لے دے آجا نان کے چلنے آؤ عرض کی تھی سونیا بچی نو میرے آمد چاہ چڑے نے نہ بچی نل بول دئی نہیں کملی والے آ جنگل آیا بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے آؤ او بچی اپنے دوپٹے نالو میرا پسینہ صاف کر دی ہے میں نو پانی پیلان دی ہے نہ لے کہن دی ہے بابا چھامیں آ جاؤ بڑے سکندہ تھکے آیا ہیں عرض کی تھی کملی والے میں بول دئی نہیں بچی میرے قریب آئی قبر بن گئی میں بچی نو قبر کے دھکا مارے آؤ بچی دیاں چیخ نکل گئی آؤ میں مٹی پاندہ رہا انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا ماری نہ ہو میں تے تیریاں رواں ویکھ دی رہی آؤ تے بابا ماری نہ ہو یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آوانگی بابا مری نہ ہو میں جوڑے بھی نہیں مگدی بابا مری نہ ہو میں کھلونے نہیں مگدی بابا مری نہ ہو میں نون کبھی نہیں جاندی عرض کی تھی کملی والے ترس نہ آیا او بابا بابا کہندی رہی میں مٹی پاندہ رہا اج بھی رات نو لیٹنا کرنا چو دیاں بابا بابا دیاں بادائیوں دیاں انہیں عرض کی تھی سونے انہیں نکنے کے ہاتھ جوڑے نے کہن لگی بابا یہ بھی نہیں کھندی ماری نہ تیری بیٹی ہمار جاؤ پر جان دیوار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونے ترس نہ آیا بچی نے آخری بلے آسمان بل بکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ اینا بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواں کی آؤ کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی ہونا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لانا ہے کہن لگی ہونا والے آؤ ذرا جلدی آ جاؤ دیاں مر چلیاں نے عرض کی تھی سونیا بچی دبنے ہو گئی میرے آقا نہ روئے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسی نے آکے دایا چپ کر جاؤ کیوں پیا نبی نور لانا ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی دایا کل بھی دوسری باری گل سنائی حضور نے فرمایا ایک باری پھر سناؤ تین باری گل سن کے حضور نے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث فرمایا 3 بیٹیاں دے
امام ترمذی نے فرمایا حضور نے فرمایا جنہوں رب دو بہنہ دے وے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نو پال کے شادی کرے جوان کرے فرمایا قیامت نو جنت وچ میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتہ ملیاں بھر گئے کاسے خالی یہ سارا میرے نبی دا فیضان ہے اے باپ دی عزت اے ماں دے قدمہ تھلے جنت اے نیک بیوی جنت دی ساتھی اے بہنہ تے بیٹی جنت دی راہ داری